جدوں تک تصویر نہ لگ جاوے انہوں چین نہیں آمدا آقا فرماندے نے ریاکار بندے دی قربانی قبول نہیں جو ہوندی تیسرا بندہ آقا فرماندے نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا فرمایا جڑا بندہ حرام دی کمائی چو قربانی کر داوے اس بندے دی بھی قربانی قبول نہیں جے ہوندی چوتھا بندہ کون ہے آقا فرماندے نے جڑا بندہ اسلام اندر دین اندر بدعات نو عام کر دیندہ وے میرے ابیرہ بدعات کنوں کیا جاندہ وے حضرات اذان تو پہلا صلاة پڑھنا اللہ دی قسم کسے نبی تے صحابی دے کولوں اے روایت نہیں مل دی صلاة پڑھنا اے بھی بدعت اے جناب دا اٹھا کے تے کلمہ شہادت دیاں طویلہ اے کلمہ شہادت دیاں آوازاں لگانا اے بھی بدعت اے جدوں بندہ فوت ہو جاوے اے ختم دلوانا اے بھی بدعت جے میرے امیرہ اے تیسری عید منانا اے جڑی ربیع الاول اندر منائی جام دیئے اے بھی بدعت آقا فرمان دینے بدعتی بندے دی قربانی قبول نہیں جے ہوندی اے پنجمہ بندہ کونے فرمایا اللہ اللہ انبعوکم بی اکبر القبائر اللہ شرک اللہ باللہ فرمایا جڑا بندہ اپنے ماں باپ دا نا فرمانے او دی قربانی میں قبول نہیں جے ہوندی چھواں بندہ جڑا بے نماز فرمایا او دی قربانی میں قبول نہیں جے ہوندی ترمذی دی روایت العہد الذی بیننا و بینہم الصلاۃ فرمایا جڑا نماز ضائع کر دے او دی قربانی نہیں جے ہوندی ستواں بندہ تکبر کرنے والا فرمایا لا یدخل الجنت من کان فی قلبہ مثقال ذرۃ من اکبر فرمایا جڑا بندہ تکبر کر دے او دی بھی قربانی قبول نہیں جے ہوندی اٹھواں بندہ فرمایا واللہ لا یحب الظالمین سورۃ آل عمران 57 نمبر ہے آقا فرمان دینے جڑا بندہ ظالم ہے او دی قربانی بھی قبول نہیں جے ہوندی نوواں بندہ فرمایا جڑا رشتہ داراں دے اندر لا یدخل الجنت قاطع فرمایا جڑا رشتہ داری توڑ داوے اپنے آنو اپنے تو جدا کر دیم داوے فرمایا اس بندے دی بھی قربانی قبول نہیں جے ہوندی دسواں بندہ کون فرمایا دسواں بندہ اور لوگاں دا نجائز حق کھان والا او دی قربانی میں قبول نہیں جے ہوندی اور یارواں بندہ جیڑا اپنیاں بہنانوں وراثت دے وچوں حق نہیں جے دیندا فرمایا اس بندے دی بھی قربانی قبول کوئی نہیں اے بخاری دی روایت فرمایا ان اللہ قد آتا کل ذی حق فرمایا جڑا اپنی بہناں دا حق نہیں دیندا او دی قربانی کوئی نہیں تیرواں بندہ کون آقا فرمان دینے فرمایا خالف المشرکین میرے امیرہ فرمایا بخاری دی روایت آقا فرمان دینے جڑا بندہ اپنی داری نو کٹوا دیندا وے اپنی گل کر تے اٹھ کے ٹر جاویں اے سرکار دیاں گلاں اے بخاری دی روایت آقا فرمان دینے انہاں لوگاں دی قربانی قبول نہیں جے ہوندی اے مسلمانوں اگر رب دی رضا تے راضی رہ کے اتنا مہنگا جانور لے آ کے اے سامنے ذبح کریا کر صرف اللہ دی رضا دی خاطر اپنی زندگی نو رب دے وقف کر دے رب دے رستے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی اور سنت نو ادا کرنا میرے ابیرہ میں گل مک دی مقام حضرت ابراہیم الگ ہو گئے نے اسماعیل دا نکاح ہو گیا وے میرے ابیرہ ایک دن ابراہیم دا بڑا دل کر رہا وے کہ میں جا کے اپنے
بیٹے اسماعیل نو مل کے آواں ابراہیم سواری تے سوار ہوئے نے تے اسماعیل تے گھر وال جا رہے نے چل دیاں دروازہ کھڑکایا وے فرمایا ابراہیم حضرت دروازہ کھڑکایا آکھیا فرمایا بیٹی تیرا خامد اسماعیل کتھے وے تواڈے گھر دے حالات کیویں دے نے میرے ابیرا آمدیے اسی تے اک گیا زم زم پی کے اسی تے تھک گیا گوشت کھا کھا کے حضرت اسماعیل فرمان دینے حضرت ابراہیم فرمان دینے بیٹی اسماعیل آوے گا انہوں آکھی انہوں پیغام دے میں تیرا گھر سونا ہے گھر دی چگاٹھ ٹھیک کوئی نہیں حضرت ابراہیم علیہ السلام جنہ نے آج تک بھی رب دی نافرمانی نہیں کی تھی رب دی نشکری نہیں کی تھی تے ان شکری عورت نو کہ میں اپنے گھر اندر رکھ سکدے نے رات پہ گئی ہے تے حضرت اسماعیل علیہ السلام نا اپنے گھر دے اندر آئے نے میرے اپیرا تے بابا جی نقشہ کھچے آؤ فرمان دے نے ایک دل خلیل آئے ملنے زبینوں باروئی شبد ہماری اسماعیل نو اسماعیلہ کسے میٹھی آواز لگائیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا آن دیئے اسنو جس دے دل دی صفائیا تے حضرت ابراہیم ٹور گئے تے اسماعیل اپنے گھر اندر آئے نے تے آکے نا اینا گھر کدی سجے ویم دینے کدی کھپے ویم دینے اور کسے دا باپ بار دے ملک اندروں گھر آوے تے پتر خوشی نال بڑا خوش ہوندہ اپنے باپ نال پیار کردہ گھر آئے تے آمدے نے اے تے خوشبو میرے ابو دی جامپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آئے تے آکھیا اے تھے ہستی کوئی آئیا ماں پیام دی خوشبو اللہ وکری بنائیا تے آمدیے اسماعیل ایک سواری تے سوار ایک ساڑھے گھر اندر آیا تے دروازہ کھڑکایا وے تے اسماعیل فرمان دینے او نام دا تھوڑا جیا حلیہ بیان کر دے تے فرمان دیے داری تھی رنگی ابراہیم نام سی پیار تے شوکو توانو کیم دے سلام سی چگاٹھے دینگی کوئی گل سمجھائیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا تے آمدن جانی بدبخت ہوتے ابو ہمارے سی جانی بدبخت ہوتے ابو ہمارے سی آگ وچ چھلانگ لاگے رب دے پیارے سی اس دے حکموں چھوڑی میری گردم تے چلائیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا پر آمدیے اسنو جس دے دل دی صفائیا حضرات ابراہیم علیہ السلام دی اے سنت نو آج تک رب نے زندہ رکھیا ہے قربانی کرنا حضرت خلیل الرحمن دی سنت ہے اللہ کے دعا ہے جنہ قربانی لئیے اللہ اپنے دربار اندر قبول فرمائے بسم اللہ اللہ اکبر پڑھ کے نیت ہوئے کہ رب دی رضا واسطے کرنا ہے اپنے جانور تے چھریاں چلاؤ رب دی رضا واسطے کسی نو دکھاوا نہیں کرنا
اللہ پاک نیتاں نو جاندا ہے اللہ پاک سب دی قربانی کرنا ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کرنا اللہ ساڈا قبول فرمائے زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین